مطلب ہوے تے گدے نوں وی پیو کہہ لینا چاہیے نا نا یارو انج دیاں گلاں نہیں مخلص بن جاؤ مطلب پرست نہ بنو کم ہوے تے نور محمد نہ ہوے تے نورا وہ کوئی نہیں یار سجن تے بیلی جد کم ہو جاوے پورا اللہ اللہ میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذَا مَسَّ الْإِنسَانَ الضُّرُّ دَعَانَا لِجَنبِهِ أَوْ قَاعِدًا أَوْ قَائِمًا فَلَمَّا كَشَفْنَا عَنْهُ ضُرَّهُ مَرَّ كَأَن لَّمْ يَدْعُنَا إِلَى ضُرٍّ مَّسَّهُ كَذَلِكَ زُيِّنَ لِلْمُسْرِفِينَ مَا كَانُوا يَعْمَلُونَ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحیم وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خالصا صائغا للشاربين میم موت دیان کے باوگی لوگو بس دے شہر بران ہو گئے الو بول دینے سنجیاں بیٹھ کھاتے خالی بندیاں باج مکان ہو گئے تے جنہ باغاں دے گئے نے ڈور مالی اوتے سکھ کے ڈھنگراں وانگو ہو گئے تے جڑے کہندے سی اسی نہیں مرنا گم انہاں دے نام و نشان ہو گئے فطرتاً انسان تھوڑا جا مطلب پرست ہے مطلب ہوئے سلام دعا بھی کردہ ہے مطلب ہوئے تعلق بھی رکھ دے مطلب ہوئے تے ملن ورتن بھی رکھ دے مطلب مک جائے تے سب کچھ مکا دے انسان تے انسان نے کوئی مجھ گاں مطلب نہ دے وے تے انہوں ہی چھوری تلے رکھ کے کو چھڑ دے بھی ان کسے کامت ہی نہیں رہ گئی کارچ پئی کو لکڑی دی منجی بھی پرانی ہو جائے تے کام نہ دے وے تے انہوں ہی پھوک کر دے لیکن دو مطلب پرست ایسے بندے نے جڑے اللہ نے بھی پسند نہیں تے اللہ دے رسول نے بھی پسند نہیں ایک وہ مطلب پرست جڑا اللہ پاک دے معاملے دے اندر بھی مطلب پرستی کر دے تے ایک وہ مطلب پرست جڑا اللہ دے بندیاں نال مطلب پرستی کر دے میں اختصار نال
ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਮਤਲਬ ਪਰਸਤਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ چند ایک چیزاں گوش گزار کراں گا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَإِذَا مَسَّ الْإِنسَانَ الضُّرُّ دَعَانَا لِجَنبِهِ أَوْ قَاعِدًا أَوْ قَائِمًا فَلَمَّا كَشَفْنَا عَنْهُ ضُرَّهُ مَرَّ كَأَن لَّمْ يَدْعُنَا إِلَى ضُرٍّ مَّسَّهُ كَذَلِكَ زُيِّنَ لِلْمُسْرِفِينَ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگو جدو انسان اتے کو دکھ آندا ہے جدو انسان اتے کو مصیبت آندی ہے کوئی پریشانی آندی ہے کوئی غم آندا ہے کوئی تکلیف آندی ہے یا بیماری دیتے آ جاندی ہے تے کی کردا ہے ساڈا نام لیندا ہے پکاردا رہندا ہے دعانا لِجَنبِهِ او قائدًا او قائما لیٹیاں لیٹیاں اللہ اللہ کردہ ہے بیٹھ دیاں اٹھ دیاں اللہ اللہ کردہ ہے آدھیاں جاندیاں اللہ اللہ کردہ ہے ساڈا نام جپدا ہے ساڈا ذکر کردہ ہے سانو پکاردہ ہے تے جدوں آئی ہوئی مصیبت ٹل گئی ختم ہو گئی فَلَمَّا كَشَفْنَا عَنْهُ ضُرَّهُ جڑی پریشانی آئی ہے وہ ختم ہو گئی ہے جڑا غم ہے وہ دور ہو گیا ہے شب غم بسر ہو گئی ہے اللہ فرماتے نے مرہ کا لم یدعنا الى ضر مسا ساڑھے تو انج بغانہ ہو جاندہ ہے جمیں سانو جان دائی کوئی نہیں سانو انج پھول جاندہ ہے جمیں ساڑھا نام کدی زندگی چلے آئی کوئی نہیں انج ساڑھے تو دور چلا جاندہ ہے میاں والی دے علاقے دا ایک گلوکار میرے چاچا جی فوت ہو گئے اللہ پاک انہاں دی مغفرت فرمائے انہاں گل سنائی اسی کیونکہ بیسیکلی میاں والی دے علاقے دے رہن والے فرماندے نے ایک بڑا بڑا گلوکار او دا نام میں نہیں لینا نے تے تو انہوں پتہ لگ جائے گا بیمار ہو گیا بیماری غالب آ گئی ہاتھ وچ تسبیح پکڑ لئی اللہ اللہ شروع کر دیتی مسیح نمازاں پڑھن لگ پیا ہر نماز جماعت نال تسبیحاں پھیردا ہے تہجداں پڑھدا ہے اللہ نو یاد کردا ہے نمازی بن گیا ہے چاچا جی فرماندے نے میں او دے عزیز کولوں پوچھیا او دے رشتہ دار کولوں پوچھیا یار اے تو بڑا بڑا نمازی بن گیا اے تو بڑا سیدھا ہو گیا تو کہندا حکم میں ڈٹھا ہے او مینوں دا بڑا پتہ ہے جڑا او نمازی ہو گیا مینوں بڑا پتہ ہے بیماری مک لین دے پھر پتہ لگے گا او ہوئی ہویا بیماری مک دی گئی پریشانی ختم ہوندی گئی تسبیح چھڑ کے تے گٹار پھڑ لیا تندر مسجد چھڑ دیتی میوزک روم اندر چلا گیا اللہ دا دھر چھڑ دیتا اللہ پاک تو بغانہ ہو گیا فرمایا مرہ کا لم یدعونا الى ضر مسا انسان دا مطلب پرستے مطلب نکل گیا تے سانو پکار نہ چھڑ دیتا اے مڈیاں نو نہیں تسی ویکھیا جدو انہاں دے پیپر نیڑے آندے نے
جدو پیپر دین دا وقت آندا ہے سر تے ٹوپی رکھ لیندا ہے کندھیاں تے رومال سٹ لیندا ہے ہاتھ وچ تسبیح پھڑ لیندا ہے تے مولانا نو کہندا ہے چابی مینوں دے دیو اذانہ میں گانگا تے جماعتاں تسی کرایا جے تکبیراں میں گانگا نمازاں پڑھدا ہے مسیتے پیسے دیندا ہے تے 10 کو دن گزر دینے تے نمازی نماز پڑھ دے پاؤندے نے اچھی اچھی گانیاں دی آواز آندی ہوندی ہے تے مولانا پوچھ دینے کتھوں آندی ہے اودڑ پتہ لگدا ہے 10 دناں دے نمازی دے گھروں آندی پئی ہے 10 دناں دے نمازی دے گھروں گانیاں دیاں آوازاں دیاں پئیاں نے حضرات ذی وقار ایڈے مطلب پرست نہ بنیا کرو اللہ دی ذات نال ایڈیاں مطلب پرستیاں نہ کریا کرو کام جناب نام چنگے رکھ لینے اور جناب مشکل دے وقت کام چنگے کرنے مشکل نانگی تے رب دا نام چھڑ دینا نا نا اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا غور نال دوسرا مقام اللہ دے قرآن دا یہ سورہ یونس کی آیت نمبر 12 تھی اب سورہ یونس کی آیت نمبر 22 سنگے اللہ رب العزت نے فرمایا هو الذی یسیرکم فی البر والبحر حتی اذا کنتم فی الفلک وجارین بهم بریح طیبت فرحوا بها جاءتها ریح عاصف اللہ فرما دینے اللہ او ذات جن نے توانو سیرہ کروائیاں تری اندر جن نے توانو سیرہ کروائیاں خشکی اندر اللہ او ذات جن نے توانو پہاڑا دیاں سیرہ کروائیاں اللہ او ذات جن نے جہاداں دے ذریعے توانو ہے ہواواں تے تیرنا سکھایا اللہ او ذات جن نے کشتیاں دے ذریعے توانو جناب سمندراں دے دامن تے تیرنا سکھایا فرمایا جڑا مطلب پرست مشرک بندہ اے جناب کشتی اندر بینڈ ہے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں دیاں نے فارحو بہا انجوائے کردہ ہے فارحو بہا سارے بٹن کھول کے انجو آگے کھلو جاندہ ہے بڑا جناب انجوائے کردہ ہے بڑی مستی لیندہ ہے اللہ فرماتے ہیں جدو یک دم ہماما تندو جاندیاں نے یک دم کشتی بمرج در آ جاندیاں نا اللہ اللہ تے گمان کردہ ہے ہون بچنا مشکل ہے ہون بچیاں نہیں جانا ہون ہر پاسے جناب پانی پانی ہر پاسے جناب خون جناب طوفانہ دے تھپڑے آگے نے تے پھر اللہ پاک دا نام لیندہ ہے اللہ پاک مو پکار دا ہے تے وعدہ کردہ ہے لَإِنَ عَنْجَيْتَنَا مِنَ هَذِهِ لَنَكُونَنَّ مِنَ الشَّاكِرِينَ اللہ سنیا یہ تو کہ دے تو نجات دے دیوینا اللہ سی وعدہ کرنیا پھر تیرے شکر گزار بندے بن جاوانگے اللہ اللہ توجہ کرنا موتا امام مالک دے حوالے نال نبی پاک علیہ السلام نے مکہ فتح کیتا میرے پیغمبر فاتح خان نامداد نال مکہ مکرمہ آئے نا تے میرے پیغمبر دی آمد دی خبر سن کے وڈے وڈے کافر مکہ چھڑ کے دوڑ گئے ابو جہل دا بیٹا اکرمہ اس نظریے نال دوڑ دائے کہ میں تے اللہ دے نبی دے بڑے وڈے دشمن دا بیٹا وہاں میری خیر کوئی نہیں اے جناب دوڑیا مکوں تے جدے چلا گیا وہ تو کشتی جندر بیٹھا اور کشتی جندر بیٹھ کے کسی اور علاقے اندر جان دا ارادہ بنایا کشتی نے کچھ سفر کیتا ہے تے پانی دے طوفان تے تھپیڑے آگے نے بمر آگے نے کشتیوں دے اندر ڈولن لگ پئیے ڈگمگان لگ پئیے نا تے کشتی دے اندر بیٹھے مسافر مختلف بتان دا نام لین لگ پے غیر اللہ نو پکارن لگ پے کوئی لات دا نام لیندہ ہے کوئی منات دا نام لیندہ ہے کوئی عزہ دا نام لیندہ ہے کوئی حبل دا نام لیندہ ہے جمیں ساڑھے کئی بیلی نے کہنے نے بہاول حق بیڑا تک تے چشتی پار لنگا دے کشتی میں جناب غیر اللہ دا نام لیندے پیانے تے کشتی دا ملہ کہندہ اخلصو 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 اپنیاں دعامانو خالص
खालिज कर लो। इकरमा कहते ने मैं समझिया किते कहंदा सारियां नू ना पुकारो, किसे एक बुत दा नाम लवो। सारे एक बुत दा नाम लैन लग पे और फिर फर्द गम अंदर बोलिया और कहंदा अखलिसु अखलिसु अपनियां दुआवां नू इखलास नाल कर लो। इकरमा कहंदे ने मैं उहदे कोलों पुछिया बड़े हैरानगी अंदर, यार कमाल वाली गल है, असी सारियां नू पुकारिए तू अखलिसु कहना है, तुम तिन्हां नू पुकारिए तू अखलिसु कहना है, ते जे एक कित के बुत दा नाम लईए ते तां तू अखलिसु कहना। कहना की चाहना है? उन्हें आख्या मैं कहना है चाहना वा, मेरा तजर्बा है जिंदगी दा निचोड़ है, कश्ती अंदर सफर करन दा तजर्बा ते एक्सपीरियंस दसदा है। जदों भी दरियावां दे अंदर कश्ती फस जाए, इत्थे कदी लात कम नहीं आया, कदी मनात कम नहीं आया, कदी उज़्ज़ा कम नहीं आया, कदी हुबल कम नहीं आया, कदी लात कम नहीं आया। इत्थे जदों भी कम आंदा है मुहम्मद दा परवरदिगार कम आंदा है। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। इकरमा कहंदे ने मैं दिल विच सोचिया ओ जिहड़ा दरियावां विच भी मदद करदा है ओनू छड्डी बैठा वां, ते जिहड़े दरियावां विच भी पल्ले कुछ नहीं पांदे उन्हां नू मन्नी बैठा वां। इकरमा वापस ते आके कलमा पढ़ लिया। अल्लाह पाक ने फिर इस मुकाम ते कुरान पाक अंदर इन्हां चीज़ां दा नक्शा बयान फरमाया। फरमाया कई इंज दे मुशरक ने साडे नाल वादा ते करदे ने, लेकिन जदों बाहर निकलदे ने फिर साडा नाम छड़ देंदे ने, फिर गैरुल्लाह दे सामने सजदे करन लग जांदे ने। कदी इत्थे सजदा करदा है, कदी उधर सजदा करदा है, नाम दा मुसलमान बनया फिरदा है। कम शैताना वाले नाम मुसलमाना वाले ना ना खदरा तेजी वकार। हर दौर अंदर अपने रब नाल वफा करन वाला बन, हर दौर अंदर रब दा पुजारी बन। ये नहीं कि ना चंगे रख ले ते कम शैताना वाले कर ले। अल्लाह लेते भी बड़ा रौला है कि जनाब ना वरी ए ना बाल किसे दे घर जमदा है, वक्त सानू पै जांदा है, रात नू 2 बजे फोन आ जांदा जी मुबारक होवे है गादी मुबारक मैनू अल्लाह ने पुत्र दिता है। चलो जी चंगी गल जी, खैर मुबारक अल्लाह उम्र वाला करे। ना दसो जी, ना जी अब्दुलरहमान रख लो, अब्दुल्ला रख लो, इब्राहिम रख लो, मूसा रख लो, हारून रख लो, यूसुफ रख लो, अबू बकर रख लो, सिद्दीक रख लो, फारूक रख लो, उस्मान रख लो, अली रख लो। कहंदा जी ये तो सारे ना ये सारे हैगे ने, कोई नमाज़ा ना दसो जिहड़ा किसे दा होवे ही ना। अच्छा ट्रैक्टर रख लो, ट्रैक्टर रख लो, ट्रैक्टर रख लो, किसी का ना ही कोई नहीं। की ख्याल है? अल्लाह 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 ना लब के रखना है, ना चुन के रखना है, ना सोना जा कुरान ते दी तो कढ़ना है, ते कम शैताना वाले करने ने। ना ना कदरा तेजी वकारे तरीका ठीक नहीं। अल्लाह अल्लाह नाम तूने मोहम्मद अली रख लिया, नाम तूने मोहम्मद अली रख लिया, क्या यही बस मुसलमान की पहचान है, क्या यही बस मुसलमान की पहचान है। वक्त तुझको नहीं बंदगी के लिए, वक्त तुझको नहीं बंदगी के लिए, हक से गाफिल है तू जिंदगी के लिए, हक से गाफिल है तू जिंदगी के लिए। बंदगी छोड़ दी, बंदगी छोड़ दी जिंदगी के लिए, क्या यही बस मुसलमान की पहचान है। अल्लाह अल्लाह तवज्जो करना हजरात तेजी वकार गौर कर दे जाना दरा। ए ओ मतलब परस्त बंदा है जेड़ा अल्लाह पाक दी जात नाल मतलब परस्ती करदा है। मतलब होवे तेरा बदा नाम लैंदा है, मतलब होवे ते सजदा करदा है। दुआ करो अल्लाह पाक इंज दी मतलब परस्ती तो बचा के रखे। एक दूजा बंदा है जेड़ा अल्लाह दी मखलूक नाल अल्लाह दे बंदियां नाल भी मतलब परस्ती करदा है। हदीस पाक अंदर आंदा है नबी के करीम अलैहिस्सलातु
والسلام نے فرمایا قیامت دے قریب سلام انہیں کیا جائے گا جد نال کوئی مطلب ہوئے گا، سلام انہیں نال لیا جائے گا جنہوں کو جان پہچان ہوئے گی، اور کسی بندے نو سلام لینا کوئی گوارا نہیں کرے گا، سلام کہنا کوئی گوارا نہیں کرے گا، سلام جناب بلانا گوارا نہیں کرے گا۔ اللہ جاندہ جو ہی دور آ گیا ہے، اللہ جاندہ جو ہی وقت آ گیا ہے، بغیر مطلب تو کو بندہ بلام دا ہی نہیں، بغیر مطلب تو کو بندہ فون کر دا ہی نہیں، بغیر مطلب تو کو بندہ کسی دا حال چال پوچھ دا ہی نہیں، بغیر مطلب تو کو بندہ کسی نو سلام کہیں دا ہی کوئی نہیں۔ یارو دنیاوی طبقہ تے کے پاسے ساڈا دینی طبقہ بھی اسے پاسے لگا ہے۔ ایک دن میں ایک جلسے تے گیا، میں ٹریا جا رہا سا، ایک دو بندے سلام لین لگ پے، ایک دو بندے پرا کھڑے سن، انہاں نو سمجھیا بھی انہوں سندا نہیں پیا، حالانکہ سانو 17 سال ہو گئے نے بکرا کھان دیاں، کان تے بڑے کام کر دینے۔ میں ٹریا جا رہا ہاں، وہ ایک بندہ کہندا ہے سلام لے لیا، سلام لے لیا، وہ کہندا آپ کہڑے تے کو ٹائم لینا، پرا رہن دے سلام کی کرنا، پرا رہن دے آپ کہڑے تے کو ٹائم لینا، آپ کہڑا انہوں بلانا ہے۔ اللہ اللہ تے مینوں یاد آیا نبی پاک دا فرمان یاد آیا، لوکی کڈے مطلب پرست ہو گئے نے، دنیا کڈی مطلب پرست ہو گئی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، حدیث پاک تے غور کرنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے قریب اجنبیت عام ہو جائے گی، ان واقفیت عام ہو جائے گی، لوگ لوکاں نال واقفیت رکھنا ہی چھڑ دین گے، لوگ لوکاں نو بلانا ہی چھڑ دین گے۔ آج جے بندہ ود کے سلام لے ہی لینا، ایک دو وری مل لینا، تے جنوں ملدا او بھی دل اندر سوچدا ہے اینوں کوئی مطلب ہوئے گا، اینوں کوئی مطلب ہوئے گا۔ دنیا ایڈی مطلب پرست ہو گئی ہے، ادا مطلب، وفا مطلب، جہاں جاؤں وہاں مطلب، مطلب تو علاوہ گل کوئی نہیں رہ گئی۔ اللہ کو دعا کرو نا اللہ بے لوس محبت کرن دی توفیق عطا فرمائے، اللہ بے لوس جناب نیکیاں کرن دی توفیق دے دے۔ اللہ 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 صحیح مسلم شریف دی روایت بیان کر لگا، اللہ اللہ حدیث نمبر 65 بیان کر لگا، نبی کریم علیہ السلام نے کی فرمایا حدثنا محمد بن حاتم بن مینون قال حدثنا بہز قال حدثنا حماد بن سلمہ عن ثابت عن رافع عن نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ عز وجل یقول یوم القیامہ یا ابن آدم مرضت فلا تعودنی۔ اللہ پاک قیامت وردن فر حدیث قدسی ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ پاک قیامت وردن فرمان گے یا ابن آدم، یا ابن آدم، اے آدم دے بیٹے مرضت میں بیمار سا، تو میرا پتہ ہی لین واسطے نہیں آیا۔ اگو بندہ کہے گا اللہ سونیا کما، اللہ سونیا میں کیویں تہاڈا پتہ لے سکنا وا، وانت رب العالمین، تسی تے رب العالمین ہو۔ اللہ فرمان گے اما علمت ان عبدی فلان مریضا، کہ تینوں پتہ نہیں سی میرا فلاں بندہ بیمار ہے، میرا فلاں بندہ جناب بستر تے لیٹیا ہے۔ اللہ پتہ سی، پر میں پھر تو دا پتہ لینے کیوں نہیں گیا؟ اگر تو پتہ لین جاندا تے مینوں بھی اوتھے پاندا۔ اج کون پتہ لیندا ہے مریض دا؟ مریض دا پتہ لین جاؤ، نالے ٹائم کڈ کے جاؤ، نالے اودے کول بیٹھ کے سمیل سنگو، نالے اودے کول بیٹھ کے بدبو حاصل کرو، نالے اودے کول بیٹھ کے تے ڈردے رہو، تے نالے جناب اودے واسطے فروٹ لے کے جاؤ، نالے اودے واسطے پھل لے کے جاؤ، نالے ٹائم کڈو۔ کادی لوڑ نہ وقت کرن دی؟ اج بیمار ہے تندرست ہو گیا تے مل جائے گا، مر گیا تے فون آ جائے گا، جا کے جنازہ پڑھاواں گے، کدا روڑا ہے؟ حضرات تیزی وقار بڑی معذرت نال، بڑی معذرت نال میں انگلیاں تو علماء گنا سکنا وا، جڑے علماء بیمار ہو گئے، جڑے علماء بستر تے لیٹ گئے، سانا سی پتہ لینا گوارا نہیں کیتا۔ اسی سمجھنے ہاں تہاڈا تے ساڈا رشتہ بس میک نالے، میک دور ہو گیا، تسی ساڈے تو دور ہو گئے، تہاڈا ساڈا رشتہ سے سٹیج نالے، سٹیج مک گیا تے تہاڈا
ਤੁਹਾਡੇ ਸਾਡਾ ਰਿਸ਼ਤਾ ਮੁੱਕ ਗਿਆ, ਤੁਹਾਡਾ ਸਾਡਾ ਰਿਸ਼ਤਾ ਇਹਨਾਂ ਡੱਬਿਆਂ ਨਾਲ ਇਹਨਾਂ ਡੱਬਿਆਂ 'ਚੋਂ ਸਾਡੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਰਹੀ, ਤੁਹਾਡੇ ਵੱਲੋਂ ਵੀ ਹਾਂ ਹੂੰ ਆਉਂਦੀ ਰਹੀ। ਜਦੋਂ ਆਵਾਜ਼ਾਂ ਮੁੱਕ ਗਈਆਂ, ਜਦੋਂ ਬੁੱਢੇ ਹੋ ਗਏ, ਜਦੋਂ ਗਲੇ ਜਵਾਬ ਦੇ ਗਏ, ਜਦੋਂ ਬੋਲਣ ਵਾਲਾ ਗਮ ਨਾ ਰਹਿ ਗਿਆ, ਤੇ ਫਿਰ ਕੌਣ ਪਤਾ ਕਰਦਾ ਹੈ, ਫਿਰ ਕੌਣ ਪਤਾ ਲੈਂਦਾ है? अल्लाह अल्लाह। हज़रत दी वकार हाफिज अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह अलैह। कौन हाफिज अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह अलैह? वो अजीम इंसान के जिसने पूरे पाकिस्तान के तूलो अर्ज़ में अल्लाह की तौहीद का डंका बजाया था, जिसने तेरे मसलक का जगह जगह जाकर झंडा बुलंद किया था। हज़रत हाफिज अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह अलैह फरमाते हैं, मुझे पकड़ लिया दुश्मनों ने और मुझे पकड़ कर मारना चाहते थे और कहते थे ये सिद्दीक की शान बड़ी बयान करता है, ये फारूक की अजमत बड़ी बयान करता है, ये उस्मान की अजमत बड़ी बयान करता है, इसका मुंह खोलो, इसकी जबान काट देते हैं ताकि आज के बाद ये कर न सके। फरमाते वो जोर लगाते रहे, मुंह मेरा खिंचते रहे, टेल लांदे रहे, मेरी जबान ना पूछ बाहर कट सके। फरमाया मैं रोक उस दौर अंदर अल्लाह को दुआ की थी, या अल्लाह जे मेरी जुबान चली गई ते दस मैं किवें तेरे नबी दे यारां दा तज़किरा करांगा। अल्लाह मेरी जुबान दी तू आप हिफाजत कर ले। हाफिज अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह अलैह फरमांदे ने, पूरा जोर लाया दोवां तिन्ना बंदियां ने, अल्लाह पाक ने मेरा मुंह इंज बंद कर दिता, उन्हां कोलों मुंह तक नहीं खोलिया गया। आके जांदे मेरी दाढ़ी कट के चले गए, दाढ़ी शहीद करके चले गए। हज़रत दी वकार हाफिज अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह अलैह जदों बीमार हो गए, एक खुंडे मोड़ दे बाबे ने मैनू गल सुनाई, मैं आप सुनी, मैं आप सुनी। वो गल कर रहा सी, मेरी आंखों दे होंठ वेख रही सन, वो गल कर रहा सी, मेरे कानों दी आवाज सुनदे पे सन। बाबा कहंदा है मैं हाफिज अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह अलैह दा पता लैण वास्ते गया, बड़े औखे उठ के बैठे ते मैनू फरमांदे ने कौन है ते कित्थों आया? जिम्मे आले हदीस आ ते मैं मोड़ खुंडे चो तुहाडा पता लैण आया। ते हाफिज अब्दुल्ला साहब ढाई मार के रो पे, फरमांदे ने यार मोड़ खुंडे विच कल्ला तू ही भाभी रह गया है, और भाभी मुक गए ने, और अहले हदीस मुक गए ने, और अहले हदीस खत्म हो गए ने। उन्होंने पता नहीं कोई हाफिज अब्दुल्ला भी सी, उन्होंने पता नहीं कोई साडे मसलक दा भी काम करने वाला बंदा सी। हज़रत दी वकार बेवफाइयां ने जड़ियां असीं करने आ, ये मतलब परस्तियां ने जड़ियां असीं करने आ। हज़रत दी वकार ये जनाब कता तलकी दे मामलात ने जेड़े अज साडे विच मौजूद ने। हज़रत मौलाना इकबाल कसूरी रहमतुल्लाह अलैह गुरदे दी मर्द नाल कई साल चार पाई ते लेटे रहे। अल्लाह दी कसम उस दिन मेरे पैरों थल्लों जमीन निकल गई जिस दिन मैं गल सुनी। उकाड़े जनाब एक जनाब हॉस्पिटल दे बंदे ने मैनू दसिया, मौलाना इकबाल कसूरी रहमतुल्लाह अलैह मेरे कोल आए, इत्थे जनाब गुरदियां वाश करवाण वास्ते हफ्ते दे अंदर दो दफा या एक दफा उन्हां दे डायलिसिस हुंदे सन, गुरदे वाश हुंदे सन। ते ओह कहंदा है अल्लाह दी कसम ओह गुरदे वाश करवाण आए तो उन्हां कोल ओहदे भी पैसे मौजूद नहीं सन, उन्हां दे कोल डायलिसिस दी भी पैसे मौजूद नहीं सन। हज़रत दी वकार ये ते मतलब परस्तियां ने साडियां। यकीन जानो मैं उस दिन तुऐद कीता मैं कुछ ना कुछ करांगा। अल्लाह के फजलो करम से मैंने पूरे पंजाब में एक तहरीक चलाई। हज़रत मौलाना इकबाल कसूरी रहमतुल्लाह अलैह वास्ते हज़रत दी वकार इंतजामात कीता, पैसे जमा कीते, उन्होंने जाके पेश कीते। इरादा इसी को उन्हां दा जनाब ट्रांसप्लांट करा दिता जाएगा, गुर्दा चेंज करवा दिता जाएगा। लेकिन अजे मामलात चलते पे सन, वो अल्लाह नू प्यारे हो गया, दुनिया तो चले गए। और मैंने उस दिन से ऐद किया हुआ है इंशाअल्लाह मैं ये तो नहीं कह सकता, मानता हूँ कि मेरा जुस्सा कम है, मानता हूँ कि मेरी हैसियत कम है, मानता हूँ कि मैं नातवा हूँ, मानता हूँ कि मैं अकल में उम्र में कम हूँ, लेकिन अल्लाह के फजल से मेरा अज़म दिल जज़्म है। और अल्लाह के फजलो करम से मैं इसके लिए कोशिश करता रहता हूँ। मैं एक ऐसा हॉस्पिटल बनाना चाहता हूँ जो हॉस्पिटल सिर्फ उलमाए अहले हदीस के लिए हो, जहाँ उलमाए अहले हदीस घर घर का दरवाजा न खटखटाना पड़े, जब ये बूढ़े हो जाएं तो दवाई के लिए तरसना न पड़े, ऑपरेशन के लिए इनको तरसना न पड़े। एक ऐसा हॉस्पिटल हो जिस हॉस्पिटल में इनका इलाज सल्फी उलमा का इलाज फ्री किया जाए। अल्लाह के फजलो करम से ये मेरा अदम है। आप दुआ करें अल्लाह पाक इस मामले में मेरी मदद फरमा दे। अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात दी वकार गौर कर दे जाना दरा
نبی پاک علیہ السلام فرماندے نے بندے جناب فرمایا اللہ پاک فرمان کے میرے بندے میں جناب بیمار سا تو پتہ لے نہیں آیا پھر اللہ فرمان کے میرے بندے میں نو بھوک لگی سی تے تو میں نو رکھانا نہیں کھلایا بندہ پھر کہے گا بامتا رب العالمین اللہ جی تسی پوری کائنات دے بادشاہ ہو ایک میں ہو سکتا ہے اللہ فرمان کے میرے فلانے بندے نو بھوک لگی سی کھانا کیوں نہیں کھلایا کھانا کیوں نہیں کھلایا اے گل سنو پراڈو والے ہو اے گل سنو بڑیاں بڑیاں کوٹھیاں والے ہو اے گل سنو بڑے بڑے محلہ والے ہو اے عادت چنگی نہیں کھانا پکایا دعوت پکائی دعوت تے سارے پراڈو والے بلائے پراڈو آئی دا دور ہی انجدہ فیشن ہے پراڈو والا پراڈو والے نوی بلاندہ ہے گرینڈی والا گرینڈی والے نوی بلاندہ ہے محل والا محل والے نوی بلاندہ ہے تے بار کھلوتے گن مینہ نو کہندہ ہے مارا بندہ جے پیر رکھے نا تکا مار کے پران لا دے میں یہ بکرا انہاں نو کھواندہ ہے جڑے بکرا کھا کھا کے کٹے ہوئے ہوئے نے کٹا انہاں نو کھواندہ ہے جڑے کٹے کھا کھا کے اٹھ ہوئے ہوئے نے اللہ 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 انہاں نو نہیں کھواندہ جڑے روندے نے انہاں نو نہیں کھواندہ جڑے ترسے نے انہاں کولوں مطلب کیے انہاں کولوں لبنا کیے انہاں کولوں کم کیے پراڈو والا کچھ تے فائدہ دے گا محل والا کچھ تے فائدہ دے گا حضرات دی بکار دنیا ایڈی مطلب پرستی ہو گئی ہے نہ انج کریا کر نہ انج کریا کر کم خوبیت نور محمد اے شعری پوری تقریر تانوں یاد کرانا ہے کم خوبیت نور محمد نہ خوبیت نورا اے کم خوبیت نور محمد نہ خوبیت نورا وہ کوئی نہیں یار سجن دے بیلی جد کم ہو جاوے پورا اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار ابھی مولانا علامہ صاحب بیان کر رہے تھے شام صاحب کہ آپ لوگ سیاست میں ہمارا ساتھ کیوں نہیں دیتے وہ سیاست دینا دے بڑی دور دی گل ہے اسی اللہ جاندہ تقریر کر کے لاتھ جائیے تے راہ پوچھئے نا تے وہ دو کہیں دینے جی راہ تے سوکھا جائیے انج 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 تے انج ہو گیا راہ تے روڑے کوئی نہیں اللہ جاندہ اسی نے کدی 2:30 3 بجے بھی بندیاں نو ستیاں نو اٹھا کے پوچھنے ہیں جی پنڈوں باہر جاندہ راہ کیڑا ہے پنڈوں باہر جاندہ راہ کیڑا ہے ہم ان سے ووٹ کا مطالبہ کرتے ہیں بڑی معذرت کے ساتھ یہ ہمیں ووٹ دیں گے یہ ہمیں عوام تک لے کے جائیں گے جو تقریر کے بعد ہمیں رفتہ تک بتانا گوارا نہیں کرتے یہ ہمیں بتلائیں گے یہ کیسے ہمیں عواموں تک لے کے جائیں گے یا تو بدلنا پڑے گا اپنے ضمیر کو چینج کرنا پڑے گا اپنی عادات کو بدلنا پڑے گا کیڑیاں کیڑیاں گلاں رکھیے اسی بڑے کٹے تے بڑی خاک چھانی ہیں ووٹاں دے دنوں وچ بھی چھانی ہیں آواز آئی جی تواڈے لئی جی بے فکر ہو جاؤ پورا پنڈ واقعہ دا تے مولوی نو ووٹ ایک بھی نہیں اللہ اللہ توجہ کرنا قدرات دی میں قصور دے علاقے اندر گیا مولانا ابتسام صاحب حافظ اللہ تعالیٰ پاک انہوں نے سید دے بڑے انہوں نے پھول سٹے بڑے نعرے مارے تے میں تقریر چاکیا میں آؤ جنہیں نعرے مار دے جے انہیاں ووٹا بھی دیا کرو انہیاں ووٹا بھی دیا کرو اللہ اللہ توجہ زیادہ سختی تو نہیں ہو گئی یار کیوں بھئی بھائی معذرت میں مہمان آیا تہاڈا پرونا تے چلو جی جے گل بری لگی ہوئے تے بھائی میں معذرت کھاواں جی گل سچی ہے جی گل سچی اللہ اللہ توجہ کرنا قدرات جی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا نبی کریم علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے صحیح البخاری کتاب و حدیث لمبی آدھی روایت نبی پاک فرماندے نے اللہ پاک نے بنی اسرائیل دے 3 بندیاں نو آزمان دا ارادہ فرمایا ایک گنجا ایک کوڑی ایک کندہ اللہ پاک نے ایک فرشتے نو بھیجیا فرشتہ آکے جناب گنجے نو پوچھدا ہے ہاں بھی کی چاہنا ہے کہندا سر تے وال ہو جان دے اور کی چاہیدا ہے ہاتھ پھیریا سر تے وال آ گئے مال کیڑا پسند کرنا ہے آکھے مینوں جناب اونٹ بڑے پسند نے ایک حاملہ اونٹ دی دے دیتی اے جناب چلدا چلدا جناب آ گیا کوڑی دے کول ہاں کی چاہنا ہے اے جسم بڑا عجیب ہے سونی خوبصورت شکل چاہنا ہاتھ
پھیریا کوڑ ختم ہو گیا خوبصورت سراب شکل آ گئی اچھا مال بھی جو کی پسند ہے جی گائے پسند ہے ایک عاملہ گائے مل گئی اللہ اللہ میں قربان جامام دے کل گیا ہاں بھئی دستو کی چانا ہے اے جہان رنگ بھو اکھاں نال ویکھنا چانا اکھاں تے ہاتھ پھیریاں اکھاں واپس آ گئیاں دن بنائی نظران لگ پیا اللہ اللہ کی پسند کرنا ہے مال وچوں جی بکری ایک عاملہ بکری دے دیتی گئی وقت گزریا دور گزریا زمانہ بدلیا حالات بدلے اللہ اللہ ادھر اونٹاں دی ایک وادی بن گئی ادھر گایاں دی ایک وادی بن گئی ادھر جناب بکریاں ہی بکریاں ایک پوری وادی بن گئی اللہ پاک نے دوبارہ فرشتے نے کلایا اسی حالت اندر فرشتہ آیا جناب گنجے دے کول آ کے کہندا یار کچھ کرم کچھ مہربانیاں کر مینوں کچھ ضرورت ہے میں بڑا مجبور ہاں بڑا پریشان ہاں وہ شے لب جائے گی وہی میرے تے صدقہ کر کو مال دے دے تے نالے میں تینوں کچھ پہچاندا پیاں تو وہی نہیں سیں جڑا گنجا ہوندا سے تے کچھ بھی نہیں سی ہوندا تیرے کول کچھ بھی نہیں سی ہوندا تیرے کول اگے تینوں مطلب سی ہن مینوں مطلب ہے اگے تینوں ضرورت سی ہن مینوں ضرورت ہے وہ کہندا کیڑا گنجا ہے کیڑا کیڑے گنجے دی گل پیا کرنا او میں تے شروع تے ہی سونا ہے شروع تے میں تے جناب فیرن لولی نال لے کے آیا تے جدوں مینوں تے ہر وجہ بڑا خوبصورت ایویں گلاں کئیاں بندیاں دی عادت ہوندی ہے پنڈوں شہر گئے شہروں لاہور گئے لاہوروں اسلام آباد گئے تے کو پنڈوں ملن ٹر گیا نا تے جی میں تواڈے پنڈوں کیڑے پنڈوں ہوئے میں تے پنڈ جمیا ہی نہیں کیوں تو وائٹ اس جمیا سے پنڈ ایڈا ہی برا لگن لگ پیا اپنا ماضی ایڈا ہی برا لگن لگ پیا اپنی جناب جڑی ہے اے اپنی اوقات ایڈی ہن پوری لگن لگ پئی ہے نا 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 انج نہ کریے اللہ اللہ توجہ کرنا درا انہیں آکھا میں گلاں کرنا ہے میں تے شروع تے بڑا سونا وا تے مال و دولت بھی شروع تو ہے گائے انہیں آکھا اچھا پائی جویں دا ہے گئے اللہ تینوں میں دا ہی کر دے وے سب کچھ خوش گیا اوتھے ہی آ گیا جتھے پہلے سی اللہ اللہ چلدا آیا جناب کوڑی دے کول میں ماڑا واں میں کمزور ہاں مینوں ضرورت ہے کچھ میرے نال بھلا کر کچھ کھان نو دینا شے کچھ مینوں جناب خیر خائی کر میری چند روٹیاں لب جان تے بھول نہ جایا کر ماڑیاں نو خیال کریا کر ماڑیاں دا اگلے دن میں ایک خبر پیا سندا سا فیس بک تے اے جناب جڑا سلاب زدگان دا علاقہ ہے اوتھے ایک بندہ گیا انٹرویو لین واسطے اور جناب ایک چوپڑی جناب روڈ تے لگی چوپڑی ہے نا اودے قریب جا گیا ایک بچی باہر آئی بچی دے کونوں دا نام پوچھدا نام دس کے رون لگ پیندی ہے بچی دیاں اکھاں چوں انجو ڈلن لگ پیندے نے کہندا بیٹا تو رونا ہوندا سی تینوں کی چاہیدا ہے جو چاہیدا میں تینوں دیاں گا تے جان دیو بچی نے رو کے کیا کیا جان دیو بچی نے رو کے کیا کیا او سنو جنہاں دے گھر دیاں چھابیاں تے پئیاں روٹیاں نولیاں لگ جاندیاں نے ادھر آپ توجہ کر لین جنہاں دے گھر پیسہ لن باسی ہو جاندے نے ادھر غور کر لین کہ جنہاں دیاں مہینے دیاں روٹیاں گھٹ بن دیاں نے تے ٹکڑے بہتے بن دے نے ذرا او توجہ کر لین او بچی سسکیاں بھر کے کہندی انکل مینوں روٹی چاہیے مینوں روٹی چاہیے بندے روٹی تو ترس دے نے رب دی مخلوق روٹی تو ترس دیگے تے تو گل شرلے پہ اڑانا ہے انج نہ کریا کر ماڑیاں دا خیال کریا کر ماڑیاں نال مطلب کوئی نہیں ہے تے مطلب ہے تینوں اجر ملے گا کم خوبے تے نور محمد اللہ صبح تانوں لوگ پوچھن گے او کاڑے تو جڑایا مہمانوں کی دس کے گیا تے تسی کی کہنا ہے کم خوبے تے نور محمد نا خوبے تے نورا او کوئی نہیں یار سجن تے بیلی جد کم ہو جاوے پورا اللہ اللہ یار کو بھلا کر کو خیال کر میرا انہیں آکھا کیڑا خیال او یار تو وہی نہیں سی جڑا کوڑی سے تے تیرے کول ہوندا ہی کچھ نہیں سی کہندا نہیں ایویں تینوں کو غلط فہمی لگ دی گے میں تے شروع تے بڑے سونے جسم نال پیدا آیا تے دولتاں ساریاں میرے ابا اجداد دیاں اچھا